اینڈ تک ویکھنا، ٹھیک ہو گیا۔ تے باقی ایہہ ہے کہ موسم بڑا پیارا سی، دھپ نکلی سی تھوڑی تھوڑی، تے نہ ای دھپ تے نہ ہور، تے موسم ہے نارمل سی، نہ گرمی تے نہ سردی، ٹھیک ہو گیا۔ تریل پئی سی صبح، اوہ لتھ گئی ہے۔ تے باقی ایہہ کہ سارا کم نبڑ گیا تے ہن بس رہ گیا جی سواں کڈھنا مونجی چ، ٹھیک ہو گیا۔ سواں کڈھنے آں تے فیر تہانوں ملنے آں۔ چلو جی، سواں کڈھدے پئے ساں تے ایہہ ویکھو، ایہہ وج گئی داتری تے بڑی بھیڑی داتری وجی ہے۔ تے جدوں پٹھے وڈھدے آ تے داتری وج جائے نا تے فیر بس کم خراب ہو جاندا۔ تے داتری بڑی بھیڑی وجی ہے تے جتی لاہی ہوئی سی تے جتی لاہ کے وڑے ساں۔ تے ایہہ ویکھو، داتری وجی ہے تے وچوں ای لنگھ گئی نونہہ دے وچ تے لہو وگن ڈیا۔ ویکھو، چیک کرو، اینی بھیڑی داتری وجی جیہڑا کوئی حساب نہیں۔ تے پنڈاں چ کم کرنے سوکھے نہیں ہیگے، داتری وج جے تے لہو نکل آئے تے بہہ جائیے۔ میں انج پانی پین جان ڈیا سی، میں کہیا چل تہانوں وکھا دئیے کہ داتری وج گئی ہتھ تے، تے جیہڑا نا ہن جا کے پانی پی کے تے ایہنوں دھو کے نا چنگی طرح تے فیر آ کے سواں وڈھنے۔ سواں ساڈا اک کیارے چ نکل گیا تے باقی